سيدي مشهدي يا إمام رضا يا إمام هاشمي يا إمام رضا جت نظر سوی مقبره مولا سيدي مشهدي يا إمام رضا يا إمام رضا حاجت روا بقايا نظر درد دعا اے شہنشاہ وکایو نظر ازادہ روتا زامن تدا آهو یہ آتا مولا دمو یہ شاہن شاہ خبرو یہ اے شاہ دو جہاں اکائی ماں وکایو نظر ازادہ روتا شاہ ہو راسان وارثت دا قرآن مرکز مدا ایمان یہ علم و آسرا مشکل کو شا وکایو نظر ازادہ روتا شاد بہرو بارے مالک تد کو سارے تحمد علم دار یہ علم وطا کراتا وکایو نظر ازادہ روتا سوالگر دتا پدر دے بدشاہ کا گادا گر دے محتاج دا ہر بشر دے بیتا پا بارگا لاس پا دعا وکایو نظر ازادہ روتا ترنا
غم جن زرونا شدمان کے مشکل دمو آسان کے محبوب زمان سا پیران کے بیمارانو تا ویکی شپا وکایو نظر ازادار ہوتا تاکی مولا صدقے کے آباد گہوارے کے چچک ویتا سرے کے آزادار مولا تکر ہا وکایو نظر آزادار ہوتا سکم مومن حاجات وی ارمان تا زیارات وی سر کڑے غربات وی تہی نصیب کے وا بہر خدا وکایو نظر ازادار ہوتا گناہ نامہ سیوا کا توفیق د تکوارا کا آزانا آتا کا بے دعا در ازا پدر دتا وکایو نظر ازادار ہوتا در دے دعا اے شہنشاہ